کریں کیونکہ پھراواں ورگا درد نہیں لبدا پھراواں ورگا پیار نہیں لبدا پھراواں ورگی محبت نہیں لبدی اے رشتہ ہی بنا لو کھدی ان مولے اللہ فرمایا چہرا ڈھک لے مڑ جا کے پھراواں نو لے آوی جدو برقع پایا چہرا ڈھاپیا دروازے تو مار گئے دیکھیا پھر آ لے کھلوتے اشارہ کر کے فرمایا حضرت یوسف علیہ السلام نے فرمایا اندر آج تو دو جنیا ہاتھ وچ ہاتھ پایا اندر ٹر گئے یار وے حضرت بنیامین کلے رہ گئے سجے کھبے نظر ماری فرمایا اج ہاتھ پکڑن والا کوئی نہیں اج کلا رہ گیا کاش یار پھر آواں دے وچوں کوئی اک وی آندا جڑا ہاتھ پکڑ کے لے جاندا حضرت بنیامین بھی ویکھی جاندے نے پھر آ وی ویکھی جاندے نے حضرت یوسف علیہ السلام نے فرمایا اندر آ جاؤ تو دو جنیاں ہاتھ وچ ہاتھ پایا ٹر گئے حضرت بنیامین کھڑے نے اکھاں وچ آنسو آ گئے فرمایا اج پتہ لگ گیا ہے جب مارا
پوچھئے